السلام عليكم، يبارك يا حال شالي يبار استاد، وراجع لنا ما تجربة كيتا فانو تهمي دوسري سرعة تبعين تنك هنيا جنو ايه ساون لائنه آري باستي آري جامع استاد جي ايه لامن باستي جڑی ينا استاد جرن نما تجربة كيتا فیٹ شیٹ کار ہے نو كنا كاتم نال پہ ویکھو سٹیل دی پنے 18 ہندا ہے بڑا زبردست ہے ور جوڑا تتر تے بچی ہندا اے ویکھو خوبصورت ہے تلے ویکھنے ہاں تھوڑا انہاں دی ماں تے بچے اندر بیٹھے نے ڈبے دے ویکھو تیتری ہے نا بچے کرائیں گے بار بڑا زبردست بنا ہے ہن دوسری سائیڈ تے جا رہا ہے دیکھو یہ رم مشین کھلی ہے فی الحال استاد آیا تھا تھنکس ہیں اب تین فٹنگ کریں گے ایم دیکھو حال پہ مرغة ودي تتر یہ بڑے تتر ہیں جو اور چھوٹے تتر تھن پہلے دیکھا اور اس منڈے کول پڑا ہے تھوڑے اونچی جگہ دے کھلے کیونکہ اج سروس نیٹ وچ بڑا مسئلہ ہے سروس تھوڑی آندی پئی تے اونچی جگہ دے کھلے دیکھ دیاں کہ کی کہیں نہ کھلے کی چلائی کھلے ہاں اور نیٹ چلائی کھلا سن تے نظر کوئی نہیں اوندی پئی جان موبائل وچ اور فیس بک چلائی کھلا ایتھے چلنی فیس بک کی اور کی سن اے سروس ہے مر چرا گئے تے نال تھانے اس سائیڈ تے مال بد دخل ہے ویکھو سادی زندگی اور ٹھیک ٹھاک ویوار سورج غروب ہون والا ہے تھوڑا تھوڑا اج بدل ہی ہیں دیکھو سلطان برانا ویوار پیارا سا بچہ دیکھو میری دی ماں تے جڑا نا ماتھا او تے دل بنیا ہوئے عزت دل بنیا کھلا ویکھو یہ جڑا بڑا ہوئے تے صحیح مانا سی دی ماں دے تھن دل ویکھے اے ویکھو اے متھے تے دل اے یار ویکھو مرغی چوزے نہیں کلے ودن مرغی دے نال ودن چوزے چھوٹے چھوٹے یار دوبارہ استاد کول پڑھایا استاد نے فٹ کر رہے ہیں